فرمائی، جنہاں دے قدماں چ بیٹھ کے ایہہ ذوق، ایہہ شوق، ایہہ محبت، ایہہ رنگ مل گیا، ایہہ رنگ مل گیا۔ بہرحال، آخر تے عرض کراں گا، ساتھیو، دوستو، اک دوجے نال محبت کریا کرو یار، پیار کریا کرو یار، سنگی سنگی نال، شیخ صاحب، سنگی سنگی نال محبت کریا کرو۔ ایہہ ویکھیا کرو، ایہہ محبت کس وجہ توں، ایہہ کس وجہ توں محبت اے۔ پیر بھائیاں دا بڑا پیارا رشتہ ہوندا اے ایہہ بڑا۔ اج دیکھو یار، اج کل دیکھو، جیویں اسی رستے چ آ رہے سی سفر دے، ساتھی کہن لگے، اج کل شادیاں بڑیاں ہو رہیاں تے لوک، میرا کوئی ساتھی گل کرن لگا جی، کتے آنا جانا بڑا مشکل اے۔ تے ایہہ دیکھو کیہڑا رنگ اے یار۔ سبحان اللہ۔ ہیں؟ اپنے عزیز کسے قریبی رشتہ دار دی فوتگی اے، شادی اے، لوکاں کول آن جان دے کرائے نئیں، بڑے مسائل نیں، واقعی بڑے مسائل نیں، بڑی مشکلات نیں، لیکن ایہہ کی اے؟ سبحان اللہ۔ مینوں پتہ اے، ایہہ گل یاد رکھیا جے، مینوں پتہ اے تسی کیویں کیویں آندے او، مینوں پتہ اے کیویں کیویں آندے او۔ ایہہ میں بھلدا نئیں اس بات نوں، اس بات نوں بھلدا نئیں۔ پر یار، جے تسی اس طرح اوکھے ہو کے آندے او تاں فیر خالی جاندے وی تے کونی نا۔ آمین۔ پر ایہہ ویکھو نا، تہاڈا سفر کتنا سوہنا اے یار۔ سبحان۔ جاندے کتھے پئے او؟ ہیں؟ جاندے کتھے او؟ تہاڈا سفر کیڈا سوہنا اے، منزل کتنی پیاری اے، منزل کتنی پیاری اے۔ جا کدھر رہے؟ ایویں نئیں اسی جاندے۔ اللہ۔ ایویں نئیں جاندے۔ صوفی انور صاحب، ایویں ٹرے پھرنے؟ صوفی صاحب، ٹردا اے کوئی اس دور دے اندر؟ ایہہ کل گل کر رہے سی نا گاڑی دے اندر، کوئی ٹردا اے یار؟ دیکھو حالات، دیکھو حالات، دیکھو، سب کجھ بھل کے ایتھے بیٹھے او۔ کیہڑی محبت تہانوں کھچ کے لے آئی یار؟ کنے بنھ کے بہا تا تہانوں؟ اللہ۔ ایہی بزرگاں نے، میں پہلے کہیا، اس نظر دا وی کوئی مل اے یار، اوہناں نظراں دا وی کوئی مل اے یار۔ ایہہ کنے بنھ کے بہا تا؟ کنے بنھ کے بہا تا؟ بہرحال، جاندے جدوں سوہنے پاسے۔ سبحان اللہ۔ تہاڈی منزل، تہاڈی منزل بڑی سوہنی اے۔ جا کدھر رہے او؟ روز ٹرے او پیر نگر ول۔ ہائے ہائے، پیر نگر ول۔ سبحان اللہ۔ پیر نگر وچ جا کے، نبی نگر وچ جا۔ پیر نگر وچ جا کے، نبی نگر وچ جا۔ جاندے کتھے او یار؟ جاندے کتھے او؟ پیر نگر وچ جا کے، نبی نگر وچ جا۔ نبی نگر وچ بیٹھ کے فیر درشن یار دا۔ سبحان اللہ۔ جاندے کتھے او؟ ہیں؟ اوہناں نظراں دا وی کوئی مل اے نا۔ تو بہرحال، میں بات جیہڑی کرنا چاہ رہیا، آخر تے اک بات سن لو۔ رب نے فرمایا، توں مینوں یاد کر، میں تینوں۔ اوہدے کرم دیکھو یار، اوہدے کرم دیکھو۔ اکثر میں واقعہ بیان کردا ہوناں، مسلمان تے مسلمان رہیا، اوہ کسے کافر دے منہ بھل کے اوہدا ناں نکل جائے، اوہدی رحمت، اوہدی بخشش، اوہدا کرم تے اوہنوں وی لبھدا پھردا اے۔ سبحان اللہ۔ اوہنوں وی واجاں ماردا پھردا اے، لبیک یا عبدی۔ سبحان اللہ۔ حضرت جبرائیل امین نے جدوں آواز سنی نا، لبیک یا عبدی، کہ میرا رب کینوں پیا یاد کردا اے؟ پرواز لئی، مسجداں ویکھیاں، خانہ کعبہ ویکھیا، بیت المقدس ویکھیا، جگہ جگہ تلاش کرنا شروع کرتا۔ رب فرمایا، جبرائیل، کینوں پئے لبھدے او؟ عرض کیتی، یا باری تعالیٰ، اس خوش نصیب نوں جنوں میرا رب پیا یاد کردا اے۔ سبحان۔ فرمایا، جبرائیل، اگر اوہنوں لبھنا ای تے فلاں بت خانے چلا جا۔ عرض کیتی، یا اللہ، بت خانے کیوں؟ فرمایا، میرا بندہ مینوں نہیں سی پیا یاد کردا، اوہ تے اپنے بت دے اگے سر جھکا کے، اپنے بت دے اگے سر جھکا کے اوہنوں یا صنم، یا صنم، یا صنم۔ اللہ۔ ایویں ہی بھل کے، ایویں ہی بھل کے اک واری منہ نکل گیا، یا صمد۔ اللہ۔ بس اینا کہنا سی، میرے رب نے فرمایا، لبیک یا عبدی۔ سبحان اللہ۔ اے میرے بندے، او میں حاضر ہاں۔ حضرت جبرائیل نے عرض کیتی، یا باری تعالیٰ، اوہنے 1000 وار اپنے بت نوں پکاریا، اوہ تے بولیا کوئی نہ، اوہ تیرا ناں تے ایویں بھل کے لے چھڈیا۔ تے یا اللہ، توں فوراً ہی کرم فرما چھڈ، فوراً ہی کرم فرما چھڈ۔ تو میرے رب نے فرمایا، جبریل، او میں اگر اج وی نہ بولدا، ہائے، میں اج وی نہ بولدا، او جے میں ہن وی نہ بولدا، جے میں نہ بولدا، او میں نہ بولدا، اوہنوں اس بت دا تے میرا فرق کیویں پتہ چلدا؟ کیویں پتہ؟ اوہدی رحمت، اوہدی بخشش تے یار اوہنوں وی واجاں ماردی اے۔ تے جیہڑا انج محفل سجا کے بہوے، ہیں، اوہ کہندا اے، فیر میں اس توں بہتر محفل، سبحان اللہ، جیہڑی میرے کول ہوندی اے، اوہدے چ اپنے بندے دا ذکر کرنا۔ دوستو، آپس محبت کریا کرو یار، اپنے اخلاق نوں بہتر بناؤ، اپنے کردار نوں بہتر بناؤ، اپنے بزرگاں دے پیغام نوں اسے محبت دے نال، اسے اخلاق دے نال لے کے چلو یار۔ تھوڑے خوش قسمت او، تہانوں مینوں اوہناں چن لیا اپنی ڈیوٹی واسطے۔ سبحان اللہ۔ تے فیر جدوں ڈیوٹی کرو تو فیر صحیح معنے سوہنی کر کے کریا کرو۔ ایہہ غلامی کرن لگے آں۔ اللہ۔ میں لاہور اودن کہیا، لاہور اودن عرض کر رہیا ساں، میں کہیا اسی کوئی پیر بنن ٹرے آں یار، سانوں کوئی نہیں شوق، اسی پیر بنن نہیں ٹرے، اسی تے کسے دی غلامی واسطے ٹرے۔ سبحان اللہ۔ ہاں۔ او پیر بن کے حضرت، پیر بن کے بہنا سانوں وی آندا اے، پتہ اے سانوں پیر بن کے کیویں بہی دا اے، کیویں پیر بن کے لوک بہندے نیں، اوہ سارا پتہ اے سانوں۔ پر اسی پیر بنن نہیں ٹرے، اسی کسے دا پیغام لے کے ٹرے۔ اللہ۔ گلی گلی سدا دیاں گے۔ سبحان اللہ۔ گلی گلی آواز بلند کراں گے۔ سبحان اللہ۔ نگر نگر آواز بلند کراں گے۔ سبحان اللہ۔ جتھے کوئی میرا سنگی کہے گا فقیر، اوتھے آ کے آواز بلند۔ سبحان اللہ۔ ہو، اللہ، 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 ہو۔ بس اللہ تعالیٰ مینوں تہانوں سب نوں صحیح عمل دی توفیق عطا فرمائے۔ کل دی محفل پاک دا صوفی صاحب اعلان کرن گے۔ کل وی اس قریب دے جتنے ساتھی نیں، ضرور کوشش کرنا۔ میں تہاڈے نیڑے آں، میں تہاڈے نیڑے آیا واں، میں تہاڈے نیڑے آیا۔ بس اعلان دی اس توں بعد لوڑ تے نہیں نا فیر کوئی، ہیں؟ میں تہاڈے کول آیا، فیر مل کے رب نوں یاد کراں گے۔ صوفی صاحب اعلان کرو۔ حضرات گرامی، اج دی اس محفل پاک دے اندر خصوصی دعا محترم حاجی محمد شریف مرحوم، اوہناں واسطے ہوئے گی۔ حاجی محمد عالم صاحب دے والد صاحب، اوہناں واسطے خصوصی دعائے مغفرت ہوئے گی۔ اور کل انشاءاللہ